بسم اللہ الرحمن الرحیم اللہ وبرکاتہ۔ الحمدللہ حمداً کثیراً طیباً مبارکاً فیہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ ویر ویراندے دردی ہوندے تے ویر ویراندیاں باواں باپ سراندے تاج جے ہوندے تے ماواں ٹھنڈیاں چھاواں۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ پاک دی ذات واسطے خاص، درود و سلام کائنات دے سردار پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ عزیز بھائیو، اج دا تبلیغی اصلاحی پروگرام جیڑا کہ جاری اور ساری ہے، عزیز مکرم میں بڑا ہی مشکور ہاں محترم جناب اس مسجد دے امام خطیب جناب قاری عزیر صاحب اور محترم جناب اہل حدیث یوتھ فورس ضلع قصور دے صدر میاں محمد دین شاکر صاحب، تساں حباب دا مشکوراں انہ دی کوشش کاوش نال محبت نال اے اج دا پروگ جاری اور ساری ہے۔ اللہ کولو دعا ہے کہ اللہ اج دی حاضری قبول فرما لے۔ اللہ دے دین واسطے بیٹھنا، دینی باتاں نو سننا سنانا اے بھی ایک اجر تے ثواب ہے، اور اے جڑا دین والا تبلیغ والا کام ہے نا، کسے سیاستدان کسے عام بندے نے ایجاد نہیں کیتا، اے نبیاں دا کام ہے۔ انبیاء کرام نے کر کر ڈیریاں چونکاں رستیاں کھوماں شہراں پنڈاں چ جا کے جتھے کوئی ملیا ہے انہوں چنگی گل دسی ہے تے بری گل تو منع کیتا ہے۔ تو میرے برادر اللہ دے دین واسطے جندہ دا ٹائم لگ جائے وہ بڑے خوش قسمت لوگ نے، بڑے چنگے لوگ نے جنہ دا ٹائم اللہ دے دین واسطے لگ جائے۔ تو مینوں بس تساں حباب دی توجہ چاہی دیئے۔ میرے تو قبل جماعت دے بہت پیارے خطیب میرے فاضل بھائی محترم حافظ عابد ڈوگر صاحب خطاب فرما رہے سن، اور انشاءاللہ میں بھی چند منٹ گفتگو کرنی ہے جے محبت نال سن لو گے۔ ہر آن والے خطیب دا مقصد ہوندہ ہے، ورنہ ہے جڑا وقت جا رہے ہیں نا، ماڑے تو ماڑا بندہ بھی گھروں کھا کے سوندہ ہے، کوئی کسے دیاں روٹیاں دا بھکھا نہیں۔ اللہ کوئی گل چنگی لگے تے رب عمل دی توفیق دے دے، چلو ساڈے واسطے بھی تسی دعا کر چھڑو گے، بخشش دا سبب بن جائے گا۔ تو تسا احباب دے سامنے جو میں موضوع بیان کرنا ہے وہ اے ہے
کہ جنہ خوش نصیبہ نے ماں پیو دی قدر کیتی ہے اللہ نے انہاں نو کی بھاگ لائے نے، تے جنہ ماں پیو دی قدر کوئی نہیں کیتی اللہ نے انہاں دے کی حال کیتے نے۔ اے میرا اج دا عنوان ہے۔ اللہ دا قرآن وقت دے پیش نظر اے تھوڑی جی دیری ہو گئی ہے، رستے چ موٹر سائیکل بائک خراب ہو گئی سی اس وجہ تو، تے وگرنہ انشاءاللہ نماز کوشش ہے ایسی کہ جماعت نال پڑھ دے۔ تو برحال تواڈے ساتھیاں دا پیار ہے کہ تسی ساڈے جائے ادنا جائے طالب علماں دا بیان سن دے پئے ہو، اور اسی اتنا لمبا سفر کر کے کھڑیاں دا آ گیا، تانوں بھی محبت نال تے ذوق نال شوق نال بیٹھنا چاہیے ہے۔ تو اللہ پاک اج دا اے پیار اے مل بیٹھنا اے محبت اپنی بارگاہ دے اندر قبول فرما لے۔ مالک کہہ رہا ہے، اللہ فرماندے نے وَعْبُدُ اللَّهِ، عبادت اللہ پاک دی کرنی۔ عبادت دے اندر سب تو اہم بات نماز ہے۔ اپنی نمازاں ٹھیک کرو، نمازاں نو درست کرو، نمازی بنو۔ میرے برادر دوسری بات، بندے دی سب تو بہترین فوت ہون تو بعد کوئی اگر صدقہ جاریہ چیز ہے نا تے او سب تو اہم اولاد ہے۔ اسی اپنے بچیاں نو نمازی بنا کے جائیے، قرآن والی انہاں دی تربیت کریے۔ کیویں ہوئے گا؟ جدوں ایک ماں ایک باپ اپنے بیٹے تے بیٹی دے سامنے نماز پڑھن گے نا، انشاءاللہ ایک وری نہیں، دو دفعہ نہیں، ترائے دفعہ نہیں، آخر انہاں تے اثر ضرور ہوئے گا کہ میرے امی ابو نمازی پڑھ دے نے، مینوں بھی شرم کرنی چاہیے دیئے۔ تے جے امی ابو بچیاں دے سامنے گالاں اور کم شرارتاں تے پھر اوہداں دا اثر ہونا ہے۔ اس واسطے یہ بھی ایک بچیاں دی تربیت دا حصہ ہے کہ ماں باپ اپنے بچیاں دے سامنے اچھے کام کرن، قرآن پڑھن، نماز پڑھن، انشاءاللہ بچیاں دے ایستا ایستا اثر ہو جائے گا۔ اور دوسرا مقام اللہ کہہ رہے نے وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا، میرے نال کسے نو شریک نہیں ٹھہرانا۔ زمین بنائی، آسمان بنایا، درند پرند چرند، پہاڑ درخت سمندر دریا، ہر چیز پوری کائنات اللہ کلے نے بنائی ہے، ان دے نال رال کے کسے کچھ بھی نہیں بنایا۔ اور اللہ کہہ رہے نے میرے نال کسے نو شریک نہیں ٹھہرانا۔ تیسرا مقام اللہ دے نے وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنے ماں باپ نال چنگا سلوک برتنا ہے، اچھا سلوک انہاں نال کرنا ہے۔ اے میرا اج دا عنوان ہے۔ میرے اور تساں دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دے لال خواب دے اندر جنت دی سیر کر دے پینے، سیر کر دیاں کی ویکھے ایک خوش نصیب بندہ جنت بیٹھ کے تے تلاوتاں کیتی جا رہے ہے۔ پوچھیا جبریل اے کیڑا خوش نصیب بندہ جیڑا جنت بیٹھ کے تلاوتاں کردا پیا ہے؟ جناب جبریل کہن لگے سونے ہو اے تو آڈا صحابی حارثہ بن نعمان رضی اللہ تعالی عنہ، نبی پاک صبح ہوئی انہاں نال ملاقات کر دینے، آؤ فرمان لگے یار تیرا میں رات جنت اے مقام ویکھے ہے، دس کیڑا عمل کرنا ہے؟ نبی دا یار آندا سونے ہور تے زیادہ پتہ نہیں، لیکن میں آج دے دن تک اپنے ماں باپ دی نافرمانی نہیں کیتے، انہاں دا دل نہیں توڑیا۔ نوجوانوں بزرگوں بچیوں چند منٹ توجہ چاہی دیئے، ایک کھڑیاں تو آن والا مہمان تینوں درس دینا چاہتا ہے، شاید کہ اتر جائے کسی کے دل میں میری بات۔ عزیز مکرم دوسری حدیث میرے اور تساں دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم
آمینہ دے لال صحابہ کرام نو بیان کر رہے نے، اے میرے صحابہ بنی اسرائیل دے اندر پہلیاں امتاں دے اندر 3 قسم دے بندے سفر کر دے پینے، سفر کر دیاں رستے چ بارش آئی طوفان آیا، اینا جلدی نال ایک غار دا سہارا لے آئے، ان دے اندر داخل ہو گئے، اللہ دی کرنی اس پہاڑ دی چوٹی تو پتھر سر کے ہے، غار دا دروازہ بند ہو گیا ہے، اینا بڑا زور لائے لیکن پتھر نہیں ہٹیا، آخر نا امید ہو گئے، کہن لگے اپنے نیک عملانو یاد کریے، اینا دے اندروں ایک بول کے آندہ ہے، اللہ جی میں محنت مزدوریاں کرن والا ایک دیہڑی دار بندہ، بکریاں چران والا، جدوں میں شام نو کرے جانا اینا بکریاں دا دودھ چو کے اپنے امی ابو دی خدمت کرنا، بعد دے اندر اپنے بچیاں دی خدمت کرنا، اللہ جی ایک دن میں لیٹ ہو گیا، میرے امی ابو سو گئے، میں انہاں دے انتظار چ کھڑا رہا، دودھ چویا انہاں دے انتظار چ کھڑا ہو گیا، کدوں اے میرے امی ابو اٹھن میں انہاں نو دودھ پیش کراں، اللہ جی میں اٹھانا بھی گوارا نہیں کیتا کتے انہاں دی نیند خراب نہ ہو جائے، ادھر میرے بچے مینوں آوازاں دے رہے نے، میرے سونے اللہ میں اگر ترجیح دیتی ہے تے اپنے امی ابو نو دیتی ہے، مالکائے عمل قابل قبول ہے تے سانو ایتھوں نجات دے دے، حضرت جیڑا پتھر زور لایا نہیں ہٹیا، رب نے ماں باپ دی خدمت دی وجہ تو ہٹا چھڑے ہے، اور قرآن آندہ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، نیکی کرو حسن سلوک کرو اپنے ماں باپ نال، اور شاعر آندہ لوڑ تینوں بندے آجے سوکھ چین دی، کرے آکار خدمت والدین دی، ذرا پھر پیار نال کہہ دے او، تے نالے تھوڑا جڑے بزرگ نے بیٹھے رہن تے تسی ذرا آگے آ جاؤ، اسی تو انو آن دے کچھ نہیں ہے، نال نہیں لے جان دے، اللہ تو آڈی محبت کا بچوں ٹیک چھاڑ دے، تسی ہونے بڑھے ہوئے کھڑے جے، اللہ پیار قبول کرنا ہے، روزانہ جگراتے اسی کٹنا ہے، پروگرام کدرے نہ کدرے تے تھکاوٹ تو ہانو ہیں جنہ کدے کدے، پھر آج ویسے بھی جمعہ سی مولویاں نو تے ویسے ہی رام کرنا چاہیے دا آج دے دل، تو برحال ادھا کو پروگرام میرا خیالے ہو گیا ہے تے ادھا کو رہ گیا تے میں نو توجہ چاہیے دے، موضوع عرض کر رہے ہیں، اولاداں بڑیاں فرما بردار بھی گزریاں تے بڑے نافرمان بھی گزرے نے، اے میرا اج دا عنوان ہے، اور شاعر آندہ لوڑ تینوں بندے آجے سوکھ چین دی، کرے آکار خدمت والدین دی، اور کار والدین دے آرام دا خیال، جنہ تینوں پالے اے مشقتاں دے نال، اور جانچ دسی جنہ تینوں رین سین دی، کرے آکار خدمت والدین دی، اور یاد کر کچھ بھی نہیں کھان جوگا سین، منہ وچ کچھ بھی نہیں پان جوگا سین، اج دے پتر تیاں آندے نے، ابا جی دسو ساڈے واسطے کی کیتا ہے، امی جی دسو ساڈے واسطے کی کیتا ہے، حضرت مکان بنائے دکان بنائی، تینوں
پڑھایا لکھایا تیری پرورش کیتی ایک ویلا او سی تینو جان دا کوئی نہیں سی تیرا ایک نام پیدا کیتا تیری تعلیم دا خیال بیماری شماری دا خیال تو چار پائی تے لیٹے آؤ نہ تینو کھان دا پتا نہ تینو پین دا پتا نہ تینو پینل دا پتا چار پائی تے لیٹے آ پیشاب کر دینے لوگ تیرے تو نفرت کر دینے تیرا امی ابو تینو محبت نال سینے لا لیندے آج تو آنے ابا جی ساڑے واسطے کی کیتا ہے حضرت اللہ دی قسم جے اسی تے اینا ہستیانو اینا کندیاں تے اٹھا کے بیت اللہ دیاں زیارتاں بھی کرائیے تے حق ادا نہیں جے ہندہ عزیز مکرم موضوع عرض کر رہے بڑے بڑے فرما بردار بھی گزرے بڑے بڑے نافرمان بھی گزرے مولانا محمد حسین شیخو پورے رحمت اللہ علیہ جدوں پاکستان دے ہندوستان بنے آنا لوگ اپنا اپنا سامان لے کے آ رہے نے کوئی کچھ لئی آندے کوئی کچھ لئی آندے اس طرح مولانا نے بھی اپنے گھر چ نظر ماری بڑیاں بڑیاں سونیاں چیزاں بڑیاں بڑیاں قیمتی چیزاں ایک چار پائی تے بڑھا باپ بھی بیٹھا کہن لگے ابا جی چلو پاکستان چلیے تے باپ آندہ پترا بڑھے وارے مینوں لجا کے کی کرنا اے گھر چ ایڈیاں سونیاں تے قیمتی چیزاں نے او لے جاؤ تے پتر آندہ ابا جی پورے گھر دے اندروں مینوں تواڈے نالوں چنگی چیز نظری کوئی نہیں آندے اور ٹولن والے ہو پتو کی دے ہو شہزادے ہو آج کل دے بیچے آندے نے ابا جی مینوں تواڈا چہرہ چنگا نہیں لگدا امی جی تواڈا چہرہ چنگا نہیں لگدا حضرت ذرا سن لو تے آنال دو چیزاں ایسیاں نے روے زمین تے جنہاں نو ویکھیاں رب ثواب دیندا اے ایک بیت اللہ دعا کرو اللہ سارے آنوی لے جاوے ایک بیت اللہ تے دوسرا ماں باپ دا چہرہ جدوں بندہ ثواب دی نیت نے ماں باپ نو ویندہ اینا دی زیارت کر دے اللہ اودوں بھی ثواب دین دینے تے جدوں بیت اللہ نو ویکھے آ جائے اللہ اودوں بھی ثواب دین دینے عزیز مکرم بڑے بڑے فرما بردار بھی گزرے بڑے بڑے نافرمان بھی گزرے ایک منازل نامی بندہ اس طرح پچھلی رات دا ٹائم تے بیت اللہ دے قریب کھڑا ہو کے اللہ کو لو دعاواں کردہ پہ ہے زور زور نال اللہ پاک نو بلائی جاندہ ہے آندہ ہے اللہ جی مینوں معاف کر دیو اگر تسی نہیں کرو گے تے کون کرنگے اللہ جی مینوں او در دس دیو او کار دس دیو جتھے جا کے میں تو آڈے کو لو بخشش منگا اللہ جی تسی معاف کر دیو انج کر کے ایک سیڈ تے حضرت علی تے جناب حسن رضی اللہ تعالی عنہما اندیاں باتاں سن رہنے اندہ شور سن دے پینے انہوں بلایا گیا ہے ہاں بھئی تینوں کی مسئلہ لوگ آرام کر رہنے تے تو شور پائی جا رہے ہیں ایک کہندہ ہے حضرت میں اپنے دور دا عیاش بندہ من مرضیاں کرن والا اپنی حکت زندگی گزارن والا میرا باپ مینوں منع کرن والا آندہ ہے حضرت ایک دفعہ میں کوئی غلطی کی تے میں کوئی گناہ کیتا میرے باپ نے مینوں منع کیتا میں اپنے باپ دا گرے بان پکڑ لیا انہوں مارنا شروع کر دیتا تے میرے باپ دے منہ جو الفاظ نکلے آندہ پترا میں رب دے گھر دا غلاف پکڑ کے تیرے واسطے بد دعا کرانگا آندہ حضرت
واقعی میرے باپ نے میرے واسطے بد دعا کی تے اللہ پاک نے میری ایک سیر دا بازو ہی ضائع کر چھڑے ہے۔ میرے برادر پیغمبر دی حدیث سنو، میرے اور تساں دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا ماں باپ اولاد دے حق اندر جیڑی بھی دعا کرن اللہ ماپیاں دی دعا رد نہیں جے کر دے بلکہ قبول کر لیندے نے، تے جے کدے ماپیاں دی بد دعا لگ جائے بندیاں دے خانے خراب ہو جاندے نے۔ حضرت دعاواں لو بد دعاواں نہ لو، دعاواں بندے نو کدرے دا کدرے پہنچا دیندیاں نے تے بد دعاواں بندے نو گلیاں دے ککھ بنا دیندیاں نے۔ ایک کھڑیاں تو آن والا مہمان تینو درس دینا چاہندا ہے۔ عزیز مکرم آخری باتاں تے سلام ہے، پوچھو اونا کولو جنہ کولو اے ہستیاں ٹر گئیاں نے، اور شاعر اندے باب ورگے پیار دلا سے لب دے نہیں، ٹور جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں۔ اوے باپ دے سر تے تیاں موجاں مار دیاں، ٹور جاون جد باپ تے بھابیاں نی جان دیاں۔ او باپ مرے تے سارے حوصلے ٹہ جاندے، پتر دیاں ویچ مصیبتاں پہ جاندے، لوگ پرائے کدے بھی اپنے بن دے نہیں، ٹور جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں۔ میرے برادر قدر کر لو، احترام کر لو اللہ دے پاک پیغمبر جناب محمد، آپ نے فرمایا نبی پاک دا فرمان جیڑا اپنے ماں باپ دی خدمت کر دے، اونا دی چھال دا خیال، اونا دے کپڑیاں دا خیال، اونا دی جتی دا خیال، اونا دے خرچے دا خیال، آپ نے فرمایا جیڑا ماں باپ تے خرچ کر دے اللہ اس بندے دی عمر بھی ودا دیندے نے، رب اس بندے دا رزق بھی ودا دیندے نے۔ اور ٹولن دے او نوجوانوں نوجوانوں اپنے ماپیاں تے خرچ کریا کرو، میں رب دا واسطہ دے کے کمانگا، انہاں دی خوراک دا خیال کرو، انہاں دے کپڑیاں دا خیال کرو، اللہ دی قسم جے رب بڑا دے گا، اللہ بڑا کچھ دے گا ماپیاں دیاں دعاواں نال۔ دوسری حدیث اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا جیڑا بندہ ماں باپ دا نافرمان ہے اللہ نہ کوئی نفل قبول کر دینے نہ کوئی فرضی قبول کر دینے، اس بندے دی کوئی عبادت بھی قابل قبول نہیں۔ اور ٹولن سات چک والے ہو، کئی لوگ کئی بابے ویکھے ایک ٹائم ہو سی اللہ کولوں مانگ مانگ کے لے آئے، اللہ سانو پتر جیسی نعمت دے دے تاکہ میرا باں بازو بنے، بڑھاپے اندر سہارا بنے، پہنا دا ویر بنے۔ لیکن ایک ٹائم ہو آیا ماپے وچارے آک کے کہندے نے اللہ سونیاں اندے نالوں تے دین دو ہی نہ، اور میری تیری کیسی زندگی ہے، آندے نے اللہ اندے نالوں تے دین دو ہی نہ۔ بڑے بڑے فرما بردار بھی گزرے، اے تیرے پچھلے دن
دنہ پاک پتن دے اندر ایک ظالم نے اپنے بڑھے باپ نو اس طرح گھر دے فرش تے لٹا کے ٹھڈے مارے چپیٹا ماریاں عزیز مکرم بڑے بڑے او خوش نصیب لوگ نے جیڑے ماں باپ دی خدمت کر رہے نے انہاں دیاں باتاں نو مان دے نے او بڑے ظالم لوگ نے جیڑے ماپیاں تے ظلم کر دے نے اللہ دا قرآن فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا ایتھے رب کہہ رہے نے عبادت میری کرنی ہے تے خدمت ماں باپ دی کرنی ہے آج دا میرا انوال بڑے بڑے فرما بردار بھی گزرے بڑے بڑے نافرمان بھی گزرے آخری بات میرا سلام ہے عزیز مکرم اے کچھ عرصہ پہلے بیت اللہ دے اندر ریاض دے اندر سعودی عرب دے اندر ایک کیس آیا ہے خبر شائع ہوئی ہے ایک مائے تے دو پتر نے ایک دی عمر غالباً 100 سال ہے دوسرے دی عمر غالباً 80 یا 90 سال ہے ماں جیڑی ہے اے وڈے بیٹے کو رہ رہی ہے تے نکے نے کئی دفعہ کیا یار تو ہی ساریاں نیکیاں لئی جانا ہے مینوں بھی ماں دی خدمت دا موقع دے دے لیکن وڈا پرا راضی نہیں ہویا انہیں آخر کر عدالت کیس کیتا ہے جج صاحب نے ماں نو بھی بلایا دوواں پتراں نو بھی بلایا نی اماں دس اینا دوواں چ تینوں پیار کندے نالے تے ماں آندی ہے حضرت دوویں ہی میریاں اکھاں دے تارے نے دوویں ہی میرے دل دے ٹکڑے نے دوواں نالی پیار بڑا دوواں نالی محبت بڑی ہے میرے برادر جج صاحب نے دوواں پراواں دی بحث سنن تو بعد فیصلہ جیڑا نکے پائی دے حق چ کر دیتا ہے عدالت دا کمرہ وڈا پرا ٹائیں مار کے رو پیندا آندا ہے آج میں ماں دیاں دعاواں تو محروم ہو گیا آج میرے کلوں رحمت ٹھور کے اگے چلی گئی ہے آج میں ماں دیاں خدمتاں تو محروم ہو گیا اور ٹولن والے او بڑے بڑے فرمان بردار بھی گزرے بڑے بڑے نافرمان بھی گزرے عزیز مکرم خدمت کر کے راضی کر لو وقت دا پتہ کوئی نہیں جے کس موڑ تے ساتھ چھڑ جائے پتہ نہیں ہے دوبارہ موقع ملنے نے کہ نہیں ملنے اور شاعر آندے اولاداں آج کل ماں پہ آندی کھنگ بھی نہیں جے جار دیاں پتر پاویں جان بھی منگن ماوانا نہیں کر دیاں اولاداں آج کل ماں پہ آندی کھنگ بھی نہیں جے جار دیاں پتر پاویں جان بھی منگن ماوانا نہیں کر دیاں اور خون جگر دا دے کے ماما بچے آنوں نے پال دیاں تُپے سڑ کے پالے ٹھار کے بچے آنوں نے سنبھال دیاں دوکھتیاں پتران دے سینے وچنے جار دیاں اولاداں آج کل ماں پہ آندی کھنگ بھی نہیں جے جار دیاں عزیز مکرم او بھی لوگ ویکھے ایک مائے تے ایک باپے اللہ نے انہاں نو پتران دی فوج دیتی ہے 10 پتر نے لیکن ماپے وچارے لوکاں دے بویاں تو روٹیاں کھان دے نظر آن دے نے کدے اون دے دروازے تے کدے اون دے دروازے تے اور شاءاللہ کسے دے ماں باپ لوگاں دے بویاں
بڑیاں تے نہ رولن او بھی ٹائم ویخ تیرے میرے واسطے محنتاں کر دے رہے کوششاں کر دے رہے اللہ میرے تیرے واسطے محنت کوشش کر کے میرے برادر اینا نے سانو پالیا تے بڑا کیتا ہے آج جدوں اینا دی خدمت دا ٹائم آیا ہے تے اسی کانڈ کر چلے آؤ پتا اودوں لگے گا جدوں اے سایہ ساڑے تو ٹور گیا اور شاعر آندہ جے ٹور گئی قبر اندر او چلے آمان نیوں لبنی جے ٹور گئی قبر اندر او یارا مان نیوں لبنی او ویرا مان نیوں لبنی اے ہو جئی ٹھنڈی تے مٹھڑی دوبارہ چھان نیوں لبنی او یارا مان نیوں لبنی تو کار خدمت تو کار خدمت تو کار خدمت دعاواں لے اے صدائے ساتھ نہیں رہنے تو کار خدمت دعاواں لے صدائے ساتھ نہیں رہنے نہ پل جامی اے ماں والوں کدے بھی نیوں لبنے تو تے ماں دی جان بھی منگے ماں ہس کے دے دے وے نہ پل جامی اے ماں والوں کدے بھی نیوں لبنی جدوں دنیا ستاوے گی پھر تینوں ماں یاد آوے گی تو رو رو کے پکارے گا تو رو رو کے پکارے گا پر اگوں ہاں نیوں لبنی او یارا ماں نیوں لبنی جے دل ماں دا ستاویں گا رواویں گا دکھاویں گا جے دل ماں دا ستاویں گا رواویں گا دکھاویں گا غماں تو سر چھپامن لئی کدرے بھی تھا نیوں لبنی میرے برادر مینو ایک یار کہن لگا کاری صاحب جدوں ماپے ٹرنا کار چ ہنیرا لگ دائے کار چ ہنیرا لگ دائے کار وڑن تے دیلی نہیں کر داؤ جدوں ماپے ٹرن ایدان دے حالات بندے نے عزیز مکرم اس واسطے اینا دی قدر کر خدمت کر جنی ہو سکدیے کر انشاءاللہ اللہ بڑا دے گا میرے برادر میرے محترم اللہ کہہ رہے نے وَعْبُدُ اللَّهِ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ آندے نے عبادت میری کرنی ہے تے خدمت ماں باپ دی کرنی کدے تمہیں رات نو سون لگیا اپنے امی ابو دے پیر دبا لیا کر اللہ بڑا دے گا او بھی لوگ گزرے ماپیانو دودھ تے شہد پلا چھڑے نے ساڑے رنگے بد نصیب اج تک ماپیانو محبت نال سادہ پانی نہیں پلا سکے اسونے خدمت کر لے اللہ بڑا دے گا
इन्हां सफेद वालां दा हया ते अल्लाह भी करदा है, मैं तू क्यों नहीं करदे। पुछ उन्हां कोलों, भाई मुहम्मदीन शाकिर साहब कोलों, दीगर बजुर्गां कोलों पुछो मापियां दा साया की होया करदा है। मैं रब दा वास्ता दे के कहांगा, खिदमत करो, जरूर करो, रज के करो। मेरे बरादर, मैनू एक औरत मिली ते पैरी चप्पल भी कोई नहीं, चप्पल भी कोई नहीं ते की कह रही है, उनके अल्फाज की ने। एक पुराना जिहा सूट पकड़िया, आंदी है ए मैनू साडी नाल दी हमसाई ने दिता है ते मैं ना फलाने दिन शादी ते पाना है। ते लफज की ने, दो बेटे उनके जवान हट्टे कटे कमान वाले। आंदी है मेरे पुत्रा ने कदे मैनू कुछ दिता ही कोई नहीं, कदों कपड़े लैके देणगे, कुछ जुत्ती लैके देण दे ते पहन लांगी। एक मैनू बजुर्ग तलवंडी अंदर शाकिर साहब मिले, उनके गालबन 7 बेटे ते 6 गालबन शादीशुदा सन ते एक दी अजे नहीं सी हुई। वो बाबे दी इतनी इतनी दाढ़ी, गालबन उसकी उम्र 70 साल होएगी। ते कहन लगे कारी साहब ईदां आंदियां ने, शबरातां आंदियां ने, खुशी दे मौके आंदे ने, मैनू कदे मेरे किसे पुत्र ने ना ईद दे मौके ते जुत्ती लैके दित्ती, ना कपड़े लैके दिते। नाल आंदा अज तक के मेरे कोल बैठे ने, इन्हां नू पुछो कदे किसे ने 100 रुपया भी दिता होए। ते नाल उनदे बजुर्ग दे अल्फाज की आंदा, कारी साहब इन्हां कपड़ियां इन्हां पैसियां दी कीमत कोई नहीं, लेकिन एक मान होंदा है, खुशी होंदी है कि मेरे पुत्र ने मैनू फलां चीज़ लैके दिती। इस वास्ते खिदमतगार बनो, मापियां नू दिया करो, जरूर दिया करो। इंशाअल्लाह इन्हां दियां दुआवां सानू लखपति बना देणगियां इंशाअल्लाह। ते जे रुलावां परेशान दुख देंगे ते फिर कखपति। इस वास्ते अगर लखपति बनना चाहते जे, रब दा दीदार चाहते जे, दुनिया आखरत दियां इज्जतां चाहते जे, तो फिर इन्हां बुजुर्गां दे कदरदान बन जाओ, लोग साडे कदरदान बन जाणगे। वमा तौफीक इल्ला बिल्लाह, सदकल्लाहुल अज़ीम।